نعمتوں کے بارے میں سوال ہوگا۔ سورۃ التکاثر 30ویں پارے کی ایک چھوٹی سی سورت اور اس کا ترجمہ آپ نے سنا۔ اس کا مضمون یہ ہے کہ ہر مسافر کو سفر کے اخراجات کا لحاظ کرتے ہوئے کچھ نہ کچھ لے کے چلنا پڑتا ہے۔ خالی جیب اگر کوئی چلے گا اس کی دو صورتیں ہوں گی، یا تو سفر کے تقاضوں کو پورا کرنے کے لیے اس کو کسی سے سوال کرنا پڑے گا، بھائی مجھے بھوک لگی ہے، کچھ میرا تعاون کر لو، میں بیمار ہو گیا ہوں، مجھے بیماری میں علاج کی ضرورت ہے، کچھ میری مدد کر دو۔ جیسے مانگنے والے ہر وقت آپ کے سامنے آتے ہیں اور سوال کرتے ہیں، یا پھر یہ ہوگا کہ وہ نہیں مانگے گا کسی سے اور اپنے پلے بھی کچھ نہیں ہے تو پھر پریشان ہوگا۔ ظاہر ہے انسانی تقاضے کھانے پینے کے وہ تو نہیں رک سکتے، اب اس کو یا تو بھوک لگے گی، پیاس لگے گی اور کھانے پینے کو کچھ نہیں ملے گا، پریشان ہوگا، یا پھر دوسری صورت میں نے بتائی کہ وہ کسی دوسرے سے سوال کرے گا۔ دانا آدمی کی یہ علامت ہوتی ہے کہ وہ ضرور سفر پہ جاتے ہوئے کچھ نہ کچھ خرچہ جیب میں لے کے چلتا ہے، تاکہ مجھے کسی کے سامنے ہاتھ پھیلا کر ذلت کا سامنا نہ کرنا پڑے۔ سوال کرنا، ہاتھ پھیلانا، اس میں انسان کے لیے ذلت، عزت نہیں ہے۔ اور حضور صلی اللہ علیہ وسلم نے بھی ہمیں یہ سبق دیا ہے کہ حتی الامکان آخری درجے تک بھی کوشش کرو اپنی ذات کے لیے کسی سے سوال نہیں کرنا۔ دین کے لیے سوال کر سکتے ہو، مسجد کے لیے چندہ مانگ سکتے ہو، مدرسے کے لیے چندہ مانگ سکتے ہو، جہاد کے لیے مجاہدین کے اخراجات کے لیے چندہ مانگ سکتے ہو۔ کوئی غریب آدمی آ گیا، وہ کہتا ہے میرے لیے اعلان کر دو، میری فلاں فلاں ضرورت ہے، آپ اس غریب آدمی کے تعاون کے لیے بھی چندہ مانگ سکتے ہیں، لیکن اپنی ذات کے لیے مانگنا حرام ہے، حرام، جب تک کہ بہت بڑی آخری درجے کی اس پر مصیبت نہ پڑ جائے جس سے اس کا سارا مال ہلاک ہو جائے، ختم ہو جائے، گھر کی ضروریات کے لیے کچھ نہ بچے، اب شریعت نے اس کو اجازت دی ہے کہ وہ مانگ سکتا ہے، ورنہ مانگنے سے منع فرمایا۔ اس کی ایک مثال سناؤں آپ کو۔ ایک صحابی ہیں حکیم بن حزام، انصاری صحابی ہیں، خود اپنا واقعہ بیان کرتے ہیں، میں ایک دفعہ حضور کے پاس آیا، گھر میں کچھ نہیں تھا، حضور نے مجھے کچھ دے دیا۔ پھر ایک دفعہ مجبوری بنی، میں حضور کے پاس چلا گیا، حضور نے مجھے کچھ پھر دے دیا۔
تیسری دفعہ پھر جب مجبوری بنی حضور کے پاس گیا تو حضور سمجھ گئے کہ اس کو مانگنے کا چسکا پڑ رہا ہے، اور یہ مانگنا اچھی عادت نہیں ہے، سوال نہیں کرنا کسی سے۔ ایک دفعہ حضور کی مجلس میں 12 صحابہ بیٹھے تھے، حضرت ثوبان رضی اللہ عنہ حضور کے خادم خاص اور غلام تھے، جس کو آپ نے آزاد فرما دیا تھا، وہ بھی ان میں تھے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھا بھائی آج میں تم سے ایک وعدہ لینا چاہتا ہوں، بیعت کرو۔ حضور جب خاص کسی کام کا معاہدہ لیتے تھے تو کیا کہتے تھے؟ آؤ میرے ہاتھ پر بیعت کرو، اور یہ بیعت ایک معاہدہ ہوتا تھا، مر جانا ہے لیکن اس وعدے کی خلاف ورزی نہیں کرنی۔ حضور صلی اللہ علیہ وسلم کے کہنے پر سب تیار ہو گئے۔ کیا عجیب، اللہ نے ان کو اطاعت اور وفاداری کا ایک جذبہ دیا تھا۔ ہم جیسا کوئی ہوتا کیا کہتے ہیں؟ اچھا پہلے دسو جی کی منوانا چاہتے ہے اسی طرح کے نہیں جی اسی نبھا سکے تو پھر اسی بیعت بھی کریں گے، وعدہ بھی کریں گے، پہلے دسو نا۔ صحابہ یہ نہیں آکھیا کہ پہلے دسو، حضور دے آکھن تے آ کے بیعت کر لئی، معاہدہ کر لیا، اب کہتے ہیں جناب فرمائیے کیا حکم دینا چاہتے ہیں؟ کہو سبحان اللہ۔ انجے نہیں سندا ملیاں اللہ دے کولوں، اولئک ھم المؤمنون حقا، یہ سچے پکے مومن ہیں کائنات کے اندر، جس نے دیکھنا ہو اندر باہر سے صاف۔ اولئک ھم الصادقون، قول فعل کے سچے، گفتار اور کردار کے سچے انسان۔ اگر کسے ویکھنے ہومن تے صحابہ نو ویکھ لوے۔ وعدہ کر لیا، بیعت کر لئی، ہن پوچھتے نے فرماؤ جی کی منوانا چاہتے ہو؟ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کسے کولوں منگنا نہیں، کسے کولوں سوال نہیں کرنا۔ بڑا مشکل کام ہے، آج کل آپ دیکھ رہے ہیں بڑا مشکل کام ہے، لیکن حضور صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے اتے بیعت کر کے جدوں وعدہ کر لیا پھر انج نبھایا جویں نبھان دا حق ہے۔ خود حضرت ثوبان کہندے نے انہاں 12 صحابہ دے وچوں حالت اے ہو گئی سی، دوسرے کولوں اس دی شے منگنی تے دور دی گل ہے، اگر کوئی سواری دے اتے سوار ہوندا سی، اٹھ دے اتے، گھوڑے دے اتے یا خچر دے اتے، او دا اپنا کوڑا لاٹھی اگر زمین دے اتے ڈگ پیندی سی تے او آن والے ساتھی نو نہیں سی کہندا ہے میری سوٹی تلے ڈگ پئی ہے مینوں پکڑا دے بھائی، او سوٹی کسے دوسرے دی سی، اپنی سوٹی ڈگی ہے نا تلے، اپنی سوٹی اٹھان واسطے بھی سوچ دے سن اے بھی تے ایک سوال ہے، تے اسی حضور دے نال وعدہ کیتا ہے کہ کسے کولو سوال نہیں کرنا، خود اپنی سواری دے اتوں اترنا، اتر کے تھلے اپنی سوٹی چکنی، اس دے بعد پھر سواری دے اتے سوار ہو کے اپنا سفر شروع کرنا، سوال نہیں کرنا۔ موت تک انہاں 12 صحابہ جنہاں نے حضور دی مجلس دے اندر وعدہ کیتا، انہاں نے اپنے وعدے نو نبھایا۔ اس تو معلوم ہویا کہ اللہ دے نبی نو سوال کرنا پسند، اپنی ذات واسطے سوال نہیں کرنا، دوسرے غریب آدمی واسطے سوال، تعاون، ترغیب،
ਸਾਥੀਆਂ ਨੂੰ ਦੇਖ ਸਕਦੇ ਹੋ। ਉਹ ਹਕੀਮ ਬਿਨ ਹਿਜ਼ਾਮ ਤੀਸਰੀ ਦਫਾ ਆਇਆ ਨਾ ਤੇ ਹੁਜ਼ੂਰ ਸਮਝ ਗਏ ਵੀ ਇਹਨੂੰ ਮੰਗਣ ਦਾ ਚਸਕਾ ਪਾਉਂਦਾ ਪਿਆ ਹੈ, ਆਦਤ ਪਾਉਂਦੀ ਪਈ ਹੈ, ਤੇ ਇਹ ਆਦਤ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਅੱਛੀ ਆਦਤ ਨਹੀਂ। ਪੁੱਛਿਆ ਤੇਰੇ ਘਰ 'ਚ ਕੀ ਹੈ? ਉਸਨੇ ਆਖਿਆ ਜੀ ਇੱਕ ਕੰਬਲ ਹੈ ਜਿਹੜਾ ਮੀਆਂ ਬੀਵੀ ਅਸੀਂ ਥੱਲੇ ਅੱਧਾ ਵਿਛਾ ਕੇ ਤੇ ਅੱਧਾ ਉੱਤੇ ਵਿਛਾਨੇ ਆ, ਇੱਕ ਪਿਆਲਾ ਹੈ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਅਸੀਂ ਪਾਣੀ ਪੀਨੇ ਆ, ਕਾਬੁਨ ਵਹਿਲਸੁਨ, ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਪੂਰੇ ਘਰ 'ਚ, ਤੀसरी शायद कोई नहीं। सोचो, मंजी कोई नहीं, बिस्तर कोई नहीं, खाण पीने दे बाकी बर्तन कोई नहीं, आटा कोई नहीं, घी कोई नहीं, कपड़ा कोई नहीं होर सिवाय तन दे कपड़ियां दे। दसो सवाल करन दी उस वास्ते गुंजाइश हाई के काई ना, लेकिन इतनी गुरबत के बावजूद भी अल्लाह दे पाक नबी नूं ओदा सवाल करना पसंद नहीं आया। सोचो अज मामूली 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 उज़र बना के असी लोगों दे कोलों सवाल करने, हाथ फैलाने। अल्लाह इस जिल्लत वाले कम तो बचाए। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया दो में चीज़ां ले आ करूं, ले आ। हुजूर दा हुक्म आई, ले आया। सारे घर टोटल दो चीज़ां वो भी हुजूर ने फरमाया ले आ, खिदमत नबवी दे विच हाजिर कर दित्तियां। हुजूर ने फरमाया मैं यश्तरी हाज़ैन, ए दो चीज़ां भाई मैं बेचना चाहना, कौन खरीदार है? लो, पूरे घर ही दो चीज़ां ते वो भी हुजूर वेचण दा प्रोग्राम बना चुके हैं। कौन खरीदार है भाई? एक आदमी ने आख्या मैं 1 दिरहम देना जी, दोवें चीज़ां दा। हुजूर ने फरमाया मैं यजीद, इस तो ज़्यादा मुल केड़ा लाउंदा है भाई? दूसरा आखन लगा मैं 2 दिरहम देना। हुजूर ने फरमाया ले आ। दोवें चीज़ां उसनों दे दित्तियां, 2 दिरहम ओ हथड़ मुथड़ खाली। हुजूर ने फरमाया ऐ 1 दिरहम दा आटा ते राशन घर दी जरूरत ए खरीद के ते घर वाली नूं दे, शाम दा खाना पकावे। ऐ दूसरे दिरहम दा एक कुहाड़ा ते एक दस्ता, ये दोवें चीज़ां खरीद के ले आ। हुजूर दे हुक्म दी तामील करदे होया उसने उसे तरह कीता, कुल्हाड़ा भी लाया आया, दस्ता भी लाया। फशद्द फीहि ऊदहु बियदिही, हुजूर ने अपने मुबारक हत्थां नाल कुहाड़े दस्ते नूं फिट कीता और फरमाया चल फहततिब वबिअ वला अरयन्नका 15 यौमन। ऐ कुहाड़े नाल जंगल दे विचों लकड़ियां कट, बेकार लकड़ियां बालन दे कम दियां ते बाजार च वंज के वेच। 15 दिन मैनू नजर नहीं आना, तू 15 दिन दे बाद मैनू डायरी देनी है। हकीम बिन हिजाम खुद ये सारी अपनी घर दी कहानी दस के कहंदे ने 15 दिन मैं जंगल दे विचों बालन बेकार लकड़ियां जड़ियां किसे दे कम दियां नहीं, ओ मैं कट के बाजार च वेचदा रहा। 15 दिन दे घर दा खर्चा भी पूरा कीता ते 15 दिन दे बाद हुजूर दी खिदमत च हाजिर होया। 10 दिरहम मेरे कोल जमा हो चुके सन। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ऐ चीज बेहतर है कि मेहनत करके हलाल कमाई कर ते घर वाले नो खिला, ये बेहतर है या लोगों के सामने हाथ फैला के अपने आप नू जलील कर। किसी ने तेनू कुछ दे देना है ते किसी ने तेनू कहना है ओ इतना हट्टा कट्टा, तू इतना ताकतवर, ते तू ये चस्का बना लिया मंगण पिन्नण वाला। उस दे विच तेरी जिल्लत है ते अपनी
محنت مزدوری کر کے کھاون دے اندر تیری عزت ہے۔ اور آپ نے ایک دفعہ ایک مزدور آدمی دے ہتھاں دے اتے ویکھیا نا، کم تے محنت مزدوری کرن دی وجہ تو نشان تے گٹے پڑ گئے نے، چھالے بنے نے، حضور نے او دے ہاتھ نو چوم لیا، چوم کے آکھیا القاسب حبیب اللہ، جیڑا بندہ اپنے ہاتھ دی حلال کمائی کر کے خود کھاوے گھر والیاں نو کھلاوے، اے بندہ اللہ تعالیٰ دا بہت گہرا دوست ہے، اللہ نو اے دے نال بڑا پیار ہے۔ کیوں؟ اس نے حرام کمائی دے ول توجہ نہیں کیتی، حرام کمائی دی ڈھیر مال اکٹھا کرن دی کوشش نہیں کیتی، تھوڑا کھا لیا ہے، حلال کھادا ہے۔ اللہ کریم نے اس نو جنت دا وعدہ کیتا ہے، طلب و کسب الحلال فریضۃ بعد فریضۃ، فرمایا جی میں نماز فرض ہے، روزہ فرض ہے، حج فرض ہے، زکوٰۃ فرض ہے، یہ چار ارکان اسلام دے فرض ہیں، ان فرضاں طرح حلال کماونا تے کھاونا اے بھی فرض ہے۔ لیکن اج اسی اس فرض نو بھول چکے ہیں، بالکل بھول چکے ہیں۔ جیب گرم رہنی چاہیے، چاہے رشوت دا مال آوے، سود دا مال آوے، دوسرے دے نال دھوکا فراڈ کر کے اچھی تے بری جنس ملا کے لوکاں دے نال دھوکا کر کے او دے نال مال کماؤ، مالدار بننا چاہیے چاہ کے جس طرح بھی انسان بن جائے۔ حالانکہ اللہ دے پاک نبی نو اے طریقہ پسند نہیں۔ حلال کھاؤ، حلال کماؤ، چاہے تھوڑا کھا لو۔ گل اے میں اس واسطے سنا رہا سا تانوں کہ دوسرے کولوں منگنا تے سوال کرنا اللہ دے نبی نو پسند۔ ظاہر ہے جدوں مسافر آدمی او دے کول اپنے کول خرچہ نہیں ہویا تو اس وقت انہوں منگنا پینا ہے دوسرے کولوں، تے منگن دے وچ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا عزت نہیں ذلت ہے۔ اس واسطے ہر مسافر واسطے یہ ضروری ہے کہ گھروں نکلے کسے کام دی خاطر سفر شروع کرے تے اپنا جیب خرچ نال لائے کے چلے۔ اسی تسی سارے مسافر ہیں، سارے کیاں تسی آکسو بھئی تسی تو استاد جی مسافر ہو، اسی تو گھر بیٹھے ہیں، اسی کتھوں مسافر نہیں۔ ایک بہت لمبے سفر نو اسی شروع کر رکھے ہے، اور وہ سفر ساڈا شروع ہویا آدم علیہ السلام نو پیدا کر کے، جدوں اللہ نے اپنی قدرت دا ہاتھ پھیر کے قیامت تک آنے والی ساری دی ساری اولاد آدم دی روحاں دی شکل وچ پیدا کیتی، انہاں کولوں وعدہ لیا الستو بربکم، الستو بربکم، کیا میں تہاڈا مشکل کشا ہاں کہ نہیں، حاجت روا ہاں کہ نہیں، تہاڈیاں ضرورتاں پوریاں کرن والا ایک میں اکلا ہاں یا اور بھی ہے کوئی؟ سب نے جواب دیتا لا الہ لنا غیرک ولا رب لنا غیرک، مولا تیرے علاوہ اور کوئی حاجت روا نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی ضرورتاں دا پورا کرن والا، کوئی دکھاں تکلیفاں دے دور کرن والا نہیں۔ مالک الملک فرماندن اشہد علیکم السماوات والارض، میں آسمان و زمین نو بھی تواڈے اس معاہدے اور گواہی دے اتے گواہ بنانا۔ اشہد علیکم اباکم آدم، تواڈے باپ آدم نو بھی اس بات دے اتے گواہ بنانا، ایک دوسرے دی بات دے اتے تسی خود بھی گواہ بن جاؤ، پھر میں تانوں دنیا چ بھیجاں گا نا، دنیا جا کے اے وعدہ تسی بھول جانا ہے جڑا اج میرے نال کردے پئے ہو۔ اج تے آکھیا ہے تساں کہ تیرے سوا حاجت روا مشکل کشا، لیکن دنیا دے اندر جا کے حاجت روا تے مشکل کشا کئی بنا لینے تسی۔ انزل علیکم کتبی، میں اپنی کتاباں نازل کراں گا، ارسل علیکم رسولی، اپنے رسولاں نو بھیجاں گا، نبیاں نو بھیجاں گا،
युज़क्किरूनकुम अहदी व मीसाकी, ਜਿਹੜੇ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਜਾ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਅੱਜ ਵਾਲਾ ਵਾਅਦਾ ਯਾਦ ਕਰਵਾਉਣਗੇ, ਖਿਆਲ ਕਰਨਾ ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਉਹਨਾਂ ਦੀ ਗੱਲ ਮੰਨਣੀ। ਉੱਥੋਂ ਸਾਡਾ ਇਹ ਸਫ਼ਰ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ। ਫਿਰ ਅੱਲਾ ਨੇ ਉਹ ਸਾਰੀਆਂ ਰੂਹਾਂ ਨੂੰ ਵਾਪਸ ਆਦਮ अलैहिस्सलाम ਦੀ ਪੁਸ਼ਤ ਦੇ ਅੰਦਰ ਲੌਟਾ ਦਿੱਤਾ। ਫਿਰ ਉਸ ਸਾਡੇ ਸਫ਼ਰ ਦੀ ਪਹਿਲੀ ਮੰਜ਼ਿਲ ਸਾਡੀ ਮਾਂ ਦਾ ਪੇਟ, ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਸਾਡਾ ਅੱਲਾ ਨੇ ਜਿਸਮ ਬਣਾਇਆ, ਸ਼ਕਲ ਸੂਰਤ ਬਣਾਈ। 4 ਮਹੀਨੇ ਦਾ ਜਦੋਂ ਬੱਚਾ ਹੋ ਗਿਆ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਫਿਰ ਰੂਹ ਫੂਕ ਕੇ ਉਸ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਕੀਤਾ। ਫਿਰ ਉਹਦੇ ਸਾਰੀ ਬਾਕੀ ਤਖਲੀਕ ਮੁਕੰਮਲ ਕੀਤੀ। ਇਹ ਪਹਿਲੀ ਮੰਜ਼ਲ ਹੈ 9 ਮਹੀਨੇ ਦੀ। ਬੱਚਾ ਮਾਂ ਦੇ ਪੇਟ ਕਿਤਨਾ ਅਰਸਾ ਰਹਿੰਦਾ ਹੈ? 9 ਮਹੀਨੇ। 9 ਮਹੀਨੇ ਦੇ ਅਰਸੇ ਦੇ ਬਾਅਦ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੁੰਮ ਸਬੀਲ ਯਸਰਹੁ, ਅੱਲਾਹ ਨੇ ਆਪਣੀ ਕੁਦਰਤ ਕਾਮਲਾ ਦੇ ਨਾਲ ਮਾਂ ਦੇ ਪੇਟ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇਸ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਤੈਨੂੰ ਬਾਹਰ ਲਿਆਂਦਾ। ਇਹ ਸਾਡੇ ਉਸ ਸਫ਼ਰ ਦੀ ਦੂਸਰੀ ਮੰਜ਼ਲ। ਫਿਰ ਇਹ ਅੱਲਾ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਹੈ, ਕਿਸੇ ਨੂੰ ਬਚਪਨ 'ਚ ਬੁਲਾਵੇ, ਕਿਸੇ ਨੂੰ ਜਵਾਨੀ 'ਚ ਬੁਲਾਵੇ, ਕਿਸੇ ਨੂੰ ਬੁਢਾਪੇ ਤੱਕ ਮੋਹਲਤ ਦੇ ਦੇਵੇ, ਕਿਸੇ ਨੂੰ ਇਤਨੀ ਲੰਬੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਦੇਵੇ ਕਿ ਉਹ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੋਂ ਖੁਦ ਵੀ ਤੰਗ ਆ ਜਾਵੇ। बीवी तंगे, औलाद तंगे, हत्ता कि अपनी उस परेशानी और बीमारी तो खुद भी तंग आ गया। या अल्लाह हुण ते मैनू अपने कोल बुला ले, हुण ते मैं मोहताज, बिल्कुल एक बेजान ते बेहिस जिसम बन चुका, इन्हां दे उत्ते भी एक बोझ हाँ। मिनकुम मन युरद्दु इला अर्ज़लिल उम्र लिकई ला यालम मिन बाद इल्मिन शैया। इनू कुरान ने निकम्मी उम्र आख्या। निकम्मी उम्र जिस वक्त कोई कर भी कुछ नहीं सकता, ते हर कम दे अंदर दूसरे दा मोहताज, हत्ता के पेशाब पखाने तक भी मोहताज है। बाज़ियां नू अल्लाह इतनी लंबी उम्र भी दे देंदे, लेकिन ये उम्र बेकार और निकम्मी उम्र। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम इस उम्र तो पनाह मंगदे सन। अल्लाहुम्मा इन्नी आऊज़ु बिका मिन अन उरद्दा इला अर्ज़लिल उम्र। अल्लाह अपनी रहमत नाल मेहरबानी फरमाई, मेरी जिंदगी दे उत्ते ओ वक़्त ना आवे कि मैं बिल्कुल बेकार ते निकम्मी उम्र दे अंदर चला जावां। अल्लाह उस तो पहले पहले मैनू अपने कोल बुला ला। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम नू भी उम्र दा ये हिस्सा पसंद नाई, इस वास्ते आप दुआ करते सन। खैर, ये दुनिया दे अंदर हर बंदे दे हालात मुख्तलिफ ने, उम्र मुख्तलिफ ने। ये दूसरी मंजिल है साडे उस सफ़र दी। अल्लाह ताला फरमांदे ने जिवें दुनिया दे अंदर एक अपना सफ़र करके दूसरे शहर पहुँचता है ना, इसे तरह उस सफ़र दे विच जेब खर्च लैके चलदा। इस लंबे सफ़र जिहड़ा आदम अलैहिस्सलाम दी तखलीक तो तेरा शुरू होया, माँ दे पेट च आया, फिर दुनिया दे अंदर आया, फिर उसके बाद तीसरी मंजिल कब्र, चौथी मंजिल मैदान माशर, और पंजवीं ते आखिरी मंजिल या ठिकाना जन्नत ते या ठिकाना जहन्नम। अल्लाह ताला असां सब नू जहन्नम दे कोलों महफूज फरमावे। 5 मंजिलां ने साड़ियां। फरमाया हर मंजिल ते चेकर होने नहीं। जिवें दुनिया दे अंदर किसी रेल गड्डी दे विच इंसान सफ़र करे ते चेकर आ जांदे ने टिकटां चेक करन वास्ते, इसे तरह फरमाया इत्थे भी हर मंजिल दे विच चेकर मौजूद होणगे। जे सफ़र खर्च हर मंजिल दा तू लैके चलिया ते तू कामयाब है। लेकिन अल्लाह ताला फरमांदे ने तैं बंदे दी जिंदगी वेख के मैं अल्लाह नू तेरे उत्ते बड़ा शिकवा है, बड़ी शिकायत है। अल्हाकुमुत तकासुर हत्ता ज़ुरतुमुल मकाबिर। हर चीज़ दी फिक्र है तैनू, अपनी जिंदगी दी, कमाई दी,
مال دی، اپنے گھر بناون دی، اپنے بچیاں دی شادیاں کرن دی، اپنیاں دکاناں چمکاون دی، اچھیاں اچھیاں ملازمتاں تے پوسٹاں دے اتے فائز کرن دی، ہر چیز دی فکر تینوں موجود ہے، لیکن یہ نئی فکر تینوں تے صرف اس چیز دی فکر نہیں کہ تو کچھ اپنا سفر خرچ بھی اپنے واسطے تیار کیتا ہے کہ کوئی نہیں کیتا. میں تو بندہ ہونے ستا پیا بھائی. الہاکم التکاثر، غافل کر دیا تجھے دنیا کے مال کی کثرت نے، مال و دولت کی کثرت، لالچ انسان پہ اتنا سوار ہو گیا، اتنا سوار ہو گیا، اتنا سوار ہو گیا. مسجد میں آنے کے لیے دعوت دو، کہتا وقت ہی کوئی نہیں جی. روزے کی دعوت دو، جی سارا دن محنت مزدوری کم کرنا ہوندا، یہ روزے رکھیے تے کم نہیں ہوندا. کیوں بھائی؟ عذر تے اسی او سوچیے جڑا کل قیامت والے دن اللہ دے ہاں قبول بھی ہو جائے. اے عذر قبول ہونا کہ میرے کول وقت کوئی نہیں نماز پڑھن دا، یا کوئی آکھے جی میں مال مویشی تے ڈھور ڈنگریں چرنا تے میرے کپڑے ہر وقت خراب رہندے نے، گوبر تے پیشاب مویشیاں دا اے سارا لگ جاندا ہے، میرے کپڑے ہی پاک نہیں رہندے، میں نماز کیویں پڑھاں؟ اے عذر قبول ہو سی؟ کوئی آکھے جی میں محنت مزدوری کرداں تے مینوں وچوں وقفہ نماز دا مالک نہیں دیندا، جے نماز پڑھاں تے او کہے گا اچھا تو اے وچوں جان بچا کے تے تھوڑا جہا وقت کڈ کے میرے کام دے اندر کمی کرنا چاہنا، میں تیری مزدوری کٹ لمنی ہے اتنی، جے میں نماز پڑھاں تے او مزدوری کٹدا. فرمایا نا، جس نے شام دے وقت تینوں 600-700-800 روپیہ مزدوری دا دینا ہے، اس نو تے ناراض تو نہیں کر رہا. کدی سوچئے ہی کہ اللہ بھی میرا خالق ہے، میرا مالک ہے، میرا رازق ہے، اس نے مینوں اکھاں دتیاں، اس نے مینوں ہاتھ دیتے، اس نے مینوں صحت تے تندرستی دیتی، اس نے مینوں ساریاں نعمتاں دیتیاں تے اس نے اے بھی مینوں آکھے ہے ثم لتسألن یومئذ عن النعیم. خیال کر کے آویں میرے دربار وچ میرا بندہ، میں اپنی ایک ایک نعمت دا سوال کرنا ہے تیرے کولوں. اس میری نعمت دا صحیح استعمال کیتا ہی یا غلط استعمال کیتا ہی؟ دسو ہاتھ نعمت ہے اللہ دی کہ نہیں؟ یہ انہاں تو پوچھے جنہ بیچاراں دے ہاتھ کوئی نہیں کٹے ہے نے. اکھاں نعمت ہیں کہ نہیں؟ کان نعمت ہیں کہ نہیں؟ زبان تے اے دند ساڈے 32 دند اے نعمت ہیں کہ نہیں؟ دماغ دی کھوپڑی نعمت ہے کہ نہیں؟ دماغ دی کھوپڑی صحیح ہے تے انسان ہے، تے جنہ دی کھوپڑی خدا نہ خواستہ خراب ہو جائے، پاگل تے دیوانے ہو جاویں، کئی زندگی ہے انہاں دی؟ اچھے برے دی تمیز کوئی نہیں، چلن دا پتہ کوئی نہیں، بولن دا طریقہ کوئی نہیں. اس انسان دے جسم دے اندر اللہ دے پاک نبی نے فرمایا 360 جوڑ موجود نے. کتنے؟ 360 جوڑ. ہر جوڑ اللہ دی نعمت ہے کہ نہیں؟ مشینری دا ایک پرزہ خراب ہو وجہ مشین چل سی. اسی طرح اس بندے دی اس مشینری جسم دے اندر باڈی دے اندر بھی 360 پرزے اللہ نے فٹ کیتے. باریکیاں دے اندر تے جاؤ تے بہت زیادہ ہور پرزے در پرزے تانوں سامنے آؤں گے، لیکن موٹی موٹی گل میں تانوں سمجھا رہا ہاں. 360 پرزہ جدوں موجود ہے، 360 وڈیاں وڈیاں نعمتاں ساڈے جسم وچ موجود نے. جویں ایک کل پرزہ خراب ہو جائے مشینری چل دی نہیں، انہی طرح ایک جوڑ تے ایک شے بھی کم کرنا چھوڑ دے اے ساڈا جسم کم
نہیں کرے گا بیمار ہو جائے گا, تکلیف ہو جائے گی, کدے پیٹ دے وچ, کدے میدے دے وچ, کدے جگر دے وچ, کدے پھیپھڑیاں دے وچ, کدے دل دے اندر, کدے دماغ دے اندر, کدے سر وچ درد, کدے اکھاں دے وچ درد, کدے کناں دے وچ درد. گویا کسے نہ کسے پرزے دے خراب ہون نال اے ساڈا جسم بھی خراب ہو سکتا ہے. تے جس بندے نو اللہ نے صحت تے تندرستی والی نعمت دتی ہوئی ہے, 360 نعمتاں گویا اس دے جسم وچ ہر وقت موجود نے. تے اللہ تعالیٰ فرماندے نے ثم لتسألن یومئذ عن النعیم. میرا بندہ میرے کول آونا ہی, ایک ایک نعمت دا سوال میں کرنا ہی تے جواب تیار کر کے آویں. میں پوچھنا ہے اے اکھ والی نعمت ویکھن والی, یہ دا صحیح استعمال کیتا ہی یا غلط استعمال کیتا ہی؟ انہاں اکھاں دے نال قرآن پڑھے ہی یا انہاں اکھاں دے نال غیر محرم عورت وال تکے ہی؟ انہاں کناں دے نال میرے دین دی گل سنی ہے یا انہاں کناں دے نال راگ تے رنگ تے موبائل ڈرامے تے فلماں او ہر وقت کناں دے نال لا کے تو میرے غضب نو دعوت دیتی ہے؟ کیا اے دماغ نال صحیح سوچے ہی یا اس دماغ دے نال گناہاں دی سوچ اپنے دل دے اندر لے آیا؟ اینا ہتھاں نو صحیح استعمال کیتا ہی یا غلط استعمال کیتا ہی؟ اینا پیراں دے نال مسجد وال چل کے آیا ہے یا اینا پیراں دے نال گناہ وال چل کے گیا؟ ایک ایک نعمت دا میں تیرے کولو سوال کرنا ہے, ذرا میرے کول آویں تے انہاں ساریاں نعمتاں دے سوال دا جواب تیار کر کے آؤں. لیکن ہویا کیا, یہ ساریاں چیزاں اسی سن کے بالکل سن ہو گئے. اللہ تعالیٰ کہندے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر. میرا بندہ میں تینوں 40 50 60 70 80 90 100 سال دی زندگی دیتی, کنہاں نو تھوڑی کنہاں نو زیادہ. کم تیرے ذمے میں اے لایا ہا کہ اپنا سفر خرچ تیار کر. جے ہر منزل دے اتے کامیابی تے سرخروئی چاہنا ہے, جے سفر خرچ تیرے کول ہویا نیکیاں دا تے اس وقت تینوں کوئی پریشانی نہ بن سی. جے سفر خرچ کوئی نہیں, ہاتھ پلے نیکی کوئی نہیں, اور حقیقت دے وچ بھی اللہ شکوا کر رہے نے تو تیاری کوئی نہیں کیتی, غافل ہو گیا میری یاد کولوں. ما خلقت الجن والانس الا لیعبدون. میں تے تیرے ذمے کم لایا ہا, میرے گھر آباد کر, میری مسجد آباد کر, اپنیاں اکھاں تے کن تے زبان تے ہاتھ تے پیراں دا صحیح استعمال کر. لیکن تو کچھ بھی نہیں کیتا. حتی زرتم المقابر, یہاں تک کہ اپنی زندگی گزارتے قبر دے کنارے پہنچ گیا. لیکن تینوں اپنی زندگی دے مقصد دا بھی کوئی ہوش. کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون. یاد رکھیں ان قریب تینوں اس اپنی محنت تے غفلت دا پتہ چل وینا ہے. کیا تو محنت کر کے آیا ہے یا اپنی زندگی غفلت دے اندر گزار کے آیا ہے؟ یہ جملہ اللہ نے 2 باری آکھیا ہے, کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون. ان قریب تینوں پتہ لگ ویسی, پھر آکھیا ان قریب تینوں پھر ایک باری پتہ لگ ویسی. پہلے باری پتہ لگنا ہے جس ویلے موت دا ٹل کھڑکنا ہے. کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق. ملک الموت آئے گا, تیری جان نو کھچ کے پیراں والوں گوڈیاں تک, گوڈیاں چوں کمر تک, کمر کولوں سینے تک, سینے کولوں لا اے حلقوم تے غرغرے حلق والی جگہ جدو اتھے پہنچے گی. حتی اذا بلغت التراقی وقیل من راق. اس ویلے آکھ دیو او کوئی دم والے نو سڈو, دم چا کرے, کچھ دی زندگی لمبی ہو ونجے, پریشانی ختم ہو ونجے, موت ٹل ونجے.
پر اے اللہ دا فیصلہ ہے اذا جاء اجلہم لا یستاخرون ساعتا ولا یستقدمون، جدوں تے فیصلہ موت دا آ جاوے چاہے نبی دے اتے بھی آ جاوے او فیصلہ کدے ٹلدا نہیں، نہ مرد تو ٹلے، نہ عورت تو، نہ بڈھے تو، نہ جوان تو، نہ بچے تو۔ یہی تے وجہ ہے نبی علیہ السلام اپنے چھوٹے معصوم بچے ابراہیم نو پیٹ اپنے جولی دے وچ چائی بیٹھے تے موت دا ٹل کھڑک گیا، روح پرواز ہو گئی، حضور دیاں اکھاں دے وچوں آنسو، حضرت سعد بن عبادہ کول بیٹھے یا رسول اللہ وانتا، تسی تے سانو صبر دی تلقین کر دیو، اج تواڈا صبر بھی ختم، تواڈیاں اکھاں دے وچوں آنسو۔ فرمایا ہاذہ رحمتن، اکھاں دے وچوں آنسو بہانا اے رحمت ہے۔ جس بے صبری کولو اللہ نے منع کیتا ہے وہ زبان دے نال وین کرنا، زبان دے نال شکوے کرنا، زبان دے نال اللہ دی شکایت والے لفظ بولنا جے دے نال اللہ ناراض ہوئے او حرام تے ناجائز ہے۔ لا نقول ما یسخط ربنا، او گل زبان چو میں محمد نہیں کٹدا جے دے نال میرا رب ناراض ہو جائے۔ میں اکھاں دے نال آنسو بہا رہا، اور فراق اور جدائی جدوں بھی دو بندیاں دے وچ ہووے ارمان تے لگدا ہے، دکھ تے غم تے لگدا ہے، اللہ دا فیصلہ برحق ہے، لیکن میں رو اس واسطے نہیں رہا کہ اے میرے کولوں اے اللہ تعالیٰ دا فیصلہ آ چکا ہے، اللہ دا فیصلہ تے مننے بغیر چارہ ہی کوئی نہیں۔ میرے اندر جیڑا ایک حزن تے پریشانی آئی، انا بفراقک یا ابراہیم لمحزونون، اے جدائی دی وجہ تو آج میرے اتے غم دیا غلبہ آ چکا ہے، جدی وجہ تو میں اکھاں دے وچوں اتھرو بہا رہا ہاں، کیونکہ اے چہرہ قیامت تو پہلے پھر مینوں نظر نہیں آنا۔ گل میں سمجھا رہا سا کہ جدو موت دا وقت آ جاوے او کسے کو ٹلدا، جے نبی ٹال سکدا ہوندا تے نبی روندا نہ بلکہ اپنے بچے دی روح نو واپس کھچ کے انہوں زندہ کر دیندا، لیکن جدو نبی اپنے بچے نو زندہ نہیں کر سکیا، اللہ دا فیصلہ مننے بغیر چارہ نبی دا نہیں، اسی تسی کس باغ دی بولی ہاں۔ اللہ فرماندے نے ایک باری تو انہوں پتہ لگنا ہے، کلا سوف تعلمون، جدو موت دا وقت آیا تیریاں اکھاں کھلنیاں اس وقت، فسوف ترا اذا انکشف الغبار افرس تحت رجلک ام حمار، ان قریب تینوں پتہ لگنا ہے جس ویلے آئے اکھاں دے پردے ہٹنے نے، موت دا وقت آنا ہے تے تیرے سامنے سارے آخرت دے منزل تے گھاٹیاں سامنے ہونیاں نے، اس ویلے تینوں پتہ چلنا ہے کہ توں گھوڑے دی سواری کردا رہے یا گدھے دی سواری کردا رہے۔ بڑا عجیب جملہ کسی شاعر نے آکھیا، فسوف ترا اذا انکشف الغبار افرس تحت رجلک ام حمار، گھوڑے دی سواری بڑی شاہانہ سواری ہوندی ہے، گدھے دی سواری بیکار سواری ہے۔ مطلب یہ ہے کہ اج تک تو اپنے اللہ نو راضی کر کے گھوڑ سوار بنے رہے ہیں، یا اپنے رب نو ناراض کر کے تے گدھے دے سوار دی طرح تو اپنی زندگی برباد کر دی۔ ثم کلا سوف تعلمون، پھر تینوں ایک باری پتہ لگنا ہے، کدوں؟ جدوں قبراں تو اٹھنا ہی، اذا القبور بعثرت، مردیاں نو زندہ کر کے اللہ تعالیٰ نے اپنے میدان معاشر دے اندر اکٹھیاں کرنا ہے، اس وقت اللہ نے پوچھنا ہے ہاں بھائی کی کر کے آیا، الم تکن آیاتی تتلا علیکم فکنتم بہا تکذبون، کیا میرا قرآن نہیں آیا تیرے کول، میرے قرآن نو پڑھ پڑھ کے سمجھاون والے نہیں پہنچے تیرے کول، کیوں نہیں تو اپنا عقیدہ ٹھیک کیتا، کیوں نہیں اخلاق اچھے بنائے، کیوں نہیں اعمال دے اتے محنت کیتی، کیوں بے ایمانیاں تے عیاریاں دے اندر زندگی برباد کیتی ہے۔ اس وقت اے مجرم انسان آکھے گا غلبت علینا شقوتنا وکننا قوما ضالین، اللہ سب کچھ ٹھیک آ، تیرا قرآن بھی آیا، مبلغ بھی آئے، قرآن پڑھن والے سمجھاون والے بھی آئے،
پر ایسے پردے پائے گئے دماغ دے اتنے اتھے کوئی سمجھ ہی نہیں چیز آئی کہ میں کرنا کی ہے تے کر کی رہا۔ اللہ تعالیٰ فرما دے نے اس وقت تو پہلے اپنے آپ نو ٹھیک کر لے، ورنہ ایک باری تیرے سارے اعضاء کھل جانے نے، موت دا جدوں ٹل بجنا ہے تے دوسری دفعہ اے تینوں پتہ چلنا ہے جدوں میدان معاشر دی عدالت لگنی ہے، جتھے کوئی چھوٹا بڑا کسے دے کم لا تملک نفس لنفس شیئا والامر یومئذ للہ، اتھے اللہ دے فیصلے غالب ہونے نے، کوئی چھوٹا کوئی بڑا کسے دے کم نہیں آنا۔ تے پھر اتھے میں سوال بھی کرنا ہے، ثم لتسألن یومئذ عن النعیم، ایک ایک اپنی نعمت دے بارے میں پوچھنا ہے۔ میرے بھائیو اتھے بندہ اللہ دے سامنے رو کے آکھے گا لو ان لنا کرتن فنکون من المؤمنین، اللہ ایک واری گنجائش دے دے، ایک واری دنیا دے اندر واپس بھیج دے، تیاری کر کے آواں گے، اگر نہ تیاری کر سکے پھر جو مرضی آئے سزا دے لمی، لیکن ایک واری واپس بھیج دے۔ اللہ تعالیٰ کہے گا نا، اے نہیں ہو سکتا، حرام علی قریۃ اہلکناہا انہم لا یرجعون، اے گل تے میں حرام کر دیتی ہے، جڑا ایک واری موت دا جام پی کے آ گیا اس نے لوٹ کے دنیا دے اندر واپس نہیں جانا۔ جس دنیا دے اندر لوٹن دی اسی اتھے خواہش کران گے، اللہ او وقت ساڈے اتنے نہ لے آوے، اللہ اساں سب نو معاف کر دے وے، لیکن مجرم بندے نو اللہ تعالیٰ جدو پکڑے گا، مجرم آکھے گا مینوں ایک واری دنیا دے اندر موقع دے دے، جس موقع دا مطالبہ کرے گا تے اللہ مطالبہ رد کر دے گا، اج او موقع اللہ نے سانو دے رکھیا ہے، اج او موقع اللہ نے سانو اس واسطے بجائے اس دے کہ اس عمر نو اور اس قیمتی وقت نو ضائع کریے، اسی اپنا سفر خرچ تیار کریے، تے سفر خرچ اس سفر دا کیے، نماز دے ٹوٹے پھٹے سجدے میرے بھائیو، ورنہ ساڑی نماز کیڑی نماز ہے؟ اسی نماز کھڑے ہونے ہاں، کوئی سفر کر رہا کھڑا اتھے، ادھر سفر دیاں تیاریاں، کوئی دکاندار ہے تے دکان دے منصوبے، کوئی مختلف اور اپنے گھر بار دے کم کاج دے منصوبے، نمازاں تے ساڑیاں پہلے ہی بس ایویں بیکار نے، لیکن کم از کم 5 وقت دی مکمل حاضری مسجد دے اندر جڑا دیندا رہا، اللہ تعالیٰ کہے گا چلو جیو جے ٹوٹے پھٹے سجدے اس نے حاضری دے اندر تے کمی نہیں نہ کیتی، تے جیڑا خادم تے نوکر حاضر باش رہے، جے کدے کسے وقت اس کو لا چاڑ ہو جاوے، کمی کوتاہی بھی ہو جاوے، مالک نو ترس آ ویندا ہے کہ نہیں، بھئی بڑا حاضر باش نوکر ہے، جس ویلے میں اس نو بلاواں فوراً حاضری دے دیندا ہے، چلو بندہ ہے، کمیاں کوتاہیاں اس دے کولو ہو گئیاں میں معاف کر دیتا، جس طرح اسی اپنے نوکر نو معاف کر دینے ہاں، اللہ تے ساڈے کولو 1000 کروڑ ارباں گنا زیادہ رحیم و کریم تے بہت رحم دل ہے، اللہ کولو بھی ایا امید ہے بلکہ یقین ہے کہ اگر 5 وقت مسجد دی حاضری با جماعت سانو نصیب ہو گئی، جے ساڑیاں نمازاں دے اندر کوئی کوتاہی رہ بھی گئی تے اللہ تعالیٰ اپنی رحمت دے نال معاف چا کرسی، اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے، انہاں الفاظ نو قبول فرمائے، آخر دعوانا ان الحمدللہ رب العالمین، اللہم صلی علی محمد علیہ